بسم اللہ الرحمن الرحیم. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. قدرمن قطن کو مختلف زونوں کے مختلف ٹیمونوں کے تاثر منگا مخاطب کی گو ہو نن یو ڈیر ضروری اور ڈیر خاص مسئلہ دا غیبہ نے تاثر مخاطب ہو دا تاثر رہی دا آخری کتاب دے اور دنیا کے چھ خالص تھے نوغ صرف دا یو کتاب پاتے دے. الحمد للہ دا زمون پیغمبر حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم بانے نازل شوے دے. یو خبر کوم دا ملگری سمرم دا ویڈیو گوری نو دا آخر پورے گورئی تاسو خیال لے دا مونگا دی بورئی کی دا چکم دے دا قرآن پاکی ضعیف قرآن پاکی دی مونگا یو سلسلہ شروع کرے ہوئے اپیل مم کرے ہو چچا سرا ضعیف قرآن پاکی دا تاسو گو دا مونگا حال دے دی پارا نہیں بولے دے دا ضعیف قرآن پاکی مونگ ترا رسوئی دا مونگ سنبھالو بے بیڑو چکم زمونگ علماء دین اب تپوس کو چدا دی سرا سے چلو کو چرتا ہی اسو دی کہ اکثر تاسو کو رہی داس قرآن پاک تے نو دی کہ نور اس چلم نشتا دے دا اسی معمولی ہوں دے بس دا کور اندر شوے دے نو مہربانی ہو کئی چھ قرآن پاک راڑائی دلتے مونگ تر اڑائی ہے تاسو چیرتم اڑائی نو چھ صحیح قرآن پاک کم از کم اگے کہ تاسو وان چوئی چھ زویف ہوئی نو کاغ تاسو یوم صحیح چرتا یوم صحیح ہے سین تو غرض ہوئی ہے چندور صحیح ہے نا داؤس دی کہ تاسو کو رہی دا دی کہ دا قرآن مجید تفسیر دا گورا دا چکم دے گا نا دی کہ دا سپارہ دا الحمد نو دا بالکل صحیح دا دی کہ دا سی راضی اکثر قرآن پاکی چگا بالکل صحیح قرآن پاکی وی دام الحمد سپارہ دا نو دا دوڑ سپارے او دا قرآن پاک نور کے چکم دے دی کہ چکم معمولی ہوں تے کاری پکے نو ابو پکے مونگا کو اگب اگا اگے کے بلک دیر کار کو دا اس لگز ضعیف تے گا نا سبق پک ویلے شوے دے نو زمونگ دا آواز چی سمرا تاسو مخ کے رسولے شئی دے علاقہ بانے الحمدللہ دے تاسو پا تعاون بانے او دے اللہ پاک پا مدد بانے با انشاءاللہ دا چکم دے دا قرآن پاک کی راغونڈو او دا بدل تک محفوظ کو اگین بعد بیا فیصلہ کو چی دا مونگ چھر دے اسو نو الحمدللہ دا یو کار خیر مونگ شروع کرے دے او دے کہ چی زمونگ دا آواز چر تم رسی کم سے تم رسی دیکھیے چکم صحیح بھی اب دوبارہ منگ چک پان نیم پکی کم ہوئی نا وہ برابر ہو واپس پہ داغے جوڑا چی کہ تلاوت کے دیشی تلاوت پکے طالبان کہی یا کورنو کی ویلے شی اغا برابر ہو مہربانی کا وہی سم قرآن پاکی دینا کم از کم پتی ضعیف ہو کے مورشما ورلے دا ضعیف تھی کہنا.